بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم۔ بابا بولدا پیا جی اپنے چینل توں، یوٹیوب دے توں۔ اللہ پاک تہانوں خوش رکھے تے آباد رکھے تے سدا سلامت۔ چند گلاں دسنیاں ہوندیاں نیں چنگیاں تے سوہنیاں واں۔ تے آہ ٹلڑی وی کھڑکائی کرو خدا دے بندیو، تے آہ سبسکرائب وی کیتا کرو بھئی۔ تہانوں نویاں تے نویاں بابا گلاں دسی، پرانے زمانے دیاں نویاں گلاں۔ میرا مقصد ایہہ ہے کہ میں تہانوں اوہ گل دساں جیہڑی تہاڈے ذہن وچ بہہ جاوے۔ اک وچ وی بہہ گئی تے میرا خدا میرے تے راضی ہو جاسی، جیہڑی گلاں میں کردا ہاں۔ میں غلط گل نہیں کدی کیتی۔ اج گل کرنی ہے معاشرے دی۔ اس ویلے دا معاشرہ کیویں آ تے ہن دا معاشرہ کیویں۔ معاشرہ جیہڑا ہے نا ساڈا پنجابی، اوہدے چ بڑا پیار محبت تے خلوص اک دوسرے واسطے تے غلط نہ سوچنا۔ اوہدی اگر امداد نہ کردے تے اوہدے بارے غلط وی کوئی نہ سوچدے۔ جیہڑا پھسیا ہویا بندہ ہے، یعنی کہ اس قسم دا انہاں لوکاں دا یقین تے ایمان آ کہ اسی مدد نہیں نہ کرنی کسے دی، 100% مدد کردے ہاں، نہیں وی کسے کرنی، اوہ اوہدے رستے چ نہ ہوندا۔ سمجھ آئی گل دی؟ اج دا ماحول جیہڑا ہے، اوہ 700 کلومیٹر دور ہووے نا بندہ، اوہدے جان کے راہ تے جاسن۔ معاشرہ جیہڑا ہے، ایہہ ساڈا چاہندا ہے اج کل، تے فیر اوہ ہی مٹاؤندا ہے معاشرہ۔ تے پنجابی کلچر جیہڑا ہے، ایہہ بہت ہی، بہت زیادہ شدت نال مینوں یاد آؤندا ہے۔ جیہڑے لفظ، اک اک لمحہ مینوں یاد ہے۔ اوہ محبتاں، ہر ویڈیو چ میں ایہہ گل کرنا۔ تے قانون دا احترام کرو۔ قانون دا تسی احترام کرسو تے چوریاں، چکاریاں، زیادتیاں، اگوں پچھے اللہ ہدایت انہاں نوں دیسی گیا تے اوہ ٹھیک ہو جاسن۔ میری تے اتنی گل ہوندی ہے کہ میں اگلے بندے دے ذہن دے مطابق گل کرنا۔ معاشرے، قانون دی عزت، ریاست دی عزت، پوری ریاست دی، 24-25 کروڑ دی، انہاں دی عزت و احترام۔ پاکستانی آں یار اسی، اسی سداؤندے تے چودھری آں نا، ہاں، بننا پونا پاکستانی۔ تے ایہدے وچ سٹرگل کرنی چاہیدی، کوشش کرنی چاہیدی ہے سانوں کہ اسی پاکستانی بنیے۔ قوماں ایویں نہیں ترقی کیتی، اوہ قوماں بنیاں نیں تے انہاں ترقی کیتی۔ جیہڑے ساڈے توں بعد وچ آئے نیں نا، اوہ کتے دے کتے لگ گئے تے اسی اسے خانے دے وچ ٹردے پھردے ونے آں۔ تے بابے وی کدے نہ لد جانا، زندگی دا کیہڑا پتہ ہے؟ جو بنیا ہے سو بجنا، ایہہ ایمان ہے ساڈا۔ تے ٹلڑی وی کھڑکائی کرو تے لائک شیئر وی کیتا کرو اللہ دے بندیو، تے سبسکرائبر وی کرو میرے چینل نوں۔ محنت والی گل ہے، میں تاں ہمت کیتی کدی نہیں، نہ میں کرنی، نہ میرے خون وچ ہے۔ تے اچھی گل تہانوں دسنی، اوہ انشاءاللہ میں دسدا رہواں گا، کیونکہ اک گل وی جیہڑی ہے نا، اوہ وی تہاڈے ذہن وچ بہہ گئی تے میں اللہ پاک اگے سرخرو ہوساں۔ بندہ گواہی وی دیسی، ایہدی گل تے میں عمل کیتا۔ آخر دے وچ سلام ہے تے پاکستان زندہ باد۔